والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه رب اعوذ بك من همزات الشياطين واعوذ بك رب ان يحضرون اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وإذا بشر أحدهم بالأنثى ظل وجهه مسودا فهو كظيم واجب الاحترام سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، اج دا عظیم الشان پروقار بابرکت پروگرام موسم دی شدت اور حدت دے باوجود جس ذوق اور جس محبت دے نال اللہ دے اس گھر اندر تشریف فرما ہو، مالک دے حضور درد دل نہ یہ دعا فرمانا اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور یقیناً انتہائی پرمسرت لمحات نے اور مبارکباد دے مستحق نے شیخ مفتی عبدالرحیم حفظہ اللہ، ان بچیاں دے والدین، اساتذہ، اور میں سمجھنا کہ والدین واسطے دنیا دے اندر بہت ساریاں خوشیاں دے سامان ہویا کردے نے، کدی کاروبار دی ترقی ہوئے تے خوشی محسوس کردے، کدی کسے کام اندر منافع ملے تے بندہ خوشی محسوس کردے، کدی اللہ ذوالجلال کوئی نعمت کوئی دولت عطا فرمائے بندہ خوشی محسوس کردے۔ میں سمجھنا کہ کسے ماں باپ واسطے اس تو بڑی خوشی شاید زندگی اندر اور کوئی نہ ہوئے کہ اونا دا بیٹا اللہ دے قرآن دا حافظ بن گیا، اللہ نے قرآن دی نعمت دولت نال مالا مال فرمایا۔ میری دعا ہے اللہ ان بچیاں نو دین دا خادم بھی بنائے، اللہ
عامل بھی بنائے عالم بھی بنائے اور ساڈیاں بیٹیاں ماشاءاللہ جس جگہ تشریف فرماؤ اس ادارے دے اندر بہت ساریاں بیٹیاں تعلیم حاصل کر رہی نے تو میں انشاءاللہ الرحمن کچھ باتاں اختصار دے نال تہاڈی خدمت دی اندر پیش کرن دی کوشش کراں گا۔ میرے بھائیو میرے برادر اولاد بہت بڑی نعمت ہے، مال کاروبار وقار عہدہ یہ ساریاں بڑیاں بڑیاں اللہ دیاں نعمتاں نے، ان تمام نعمتاں چو ایک بہت بڑی نعمت وہ ہے اولاد دی نعمت۔ بس ٹھیک ہے کوئی مسئلہ نہیں، تشریف رکھو۔ اولاد دی نعمت اور ابتدا دے اندر اے بات ذرا ذہن نشین فرما لو اور انسان دے عقیدے دی بات کہ اولاد ایسی نعمت ہے کہ اولاد عطا کردہ تے کون؟ ہولی ہولی ذرا بولیا جے کون؟ ایڈی گرمی تے تکے نال منہ سبحان اللہ نکل دیئے تے تسی اللہ دا نام نہیں لیندے کون؟ اللہ ذوالجلال والی کرام۔ اے دے ڈبلنگ ذرا بند کرو سپیکر والے کون صاحب نے، شور بہت زیادہ ہے۔ اے اوپر نے سپیکر تے نہیں چلتا، بند کر اوپر نے۔ اچھا دیکھ لے اولاد بہت بڑی نعمت عطا کرنے والا کون ہے؟ اللہ۔ قرآن پاک دے الفاظ تے ذرا غور کرنا۔ اللہ ذوالجلال فرماندے نے للہ ملک السماوات والارض، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور زوجہم ذکرانا و اناثا ویجعل من یشاء عقیما۔ پہلی بات عقیدے دے للہ ملک السماوات والارض، لوگو زمین و آسمان دیاں بادشاہیاں میرے کلے اللہ دیاں نے۔ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء، اللہ جو چاہے جویں دا چاہے پیدا فرما دے۔ یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا، اللہ چاہے تے بیٹیاں ہی بیٹیاں عطا کر دے وے، ویہب لمن یشاء الذکور، اللہ چاہے تے بیٹے ہی بیٹے عطا فرما دے۔ پروانیوں قرآن دیوں بیٹیاں اللہ ذوالجلال دی نعمت نے، بیٹے بھی رب العالمین دی نعمت نے۔ یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا۔ اچھا ایتھے قرآن نے پہلا تیاں دا ذکر فرمایا، پہلا بیٹیاں دا ذکر کیتا۔ ایک گل میں عرض کرانگا خصوصاً میری قوم دیو شہبازوں تے نوجوانوں، ایک بات میں عرض کرانگا، اگر اللہ ذوالجلال بیٹی دی نعمت نال مالا مال فرمائے تے رب دی نشکری نہ کریا کر، متھے وٹ نہ پایا کر، دل پیڑا نہ کریا کر، کیونکہ اساں انج دے لوگ بھی ویکھے نے جڑے ساری زندگی ترلے کر دے رہ جاندے
جاندے نے منتاں کردے رہ جاندے نے دعاواں کرواندے رہ جاندے نے حضرت صاحب دعا کرے آدے مولانا صاحب دعا کرے آدے کی جی اولاد کوئی نہیں چلو پتر نہیں تے اللہ تی دا منہ ویکھ نہیں نصیب فرما دے وے لیکن عمر ساری بیت جاندی ہے اللہ ذوالجلال نہ پتر عطا کر دینے نہ بیٹیاں عطا کر دینے اور اے رب دا شکر ادا کر کے تینوں رب نے تی دی نعمت نال مالا مال فرما دیتا ہے اللہ دا شکریہ ادا کر کئی انج دے بد نصیب بھی نے بیٹی پیدا ہوئی ہے اپنی بیوی نو وارننگ دے رہا کئی ایڈے کملے سسرال والے اپنی نو نو وارننگ دے رہنے آئندہ بیٹی پیدا ہوئی تے ساڑھے کار اندر تیرے واسطے جگہ نہیں آئندہ بیٹی پیدا ہوئی تے تینوں طلاق دے دیتی جائے گے نہیں میری ہے پہنا توں بھی تے کسے دی تیئے توں بھی تے کسے دی بیٹیئے توں بھی تے کسے دی بہو بن کے آئی سے کدی کلیاں بے کے سوچیا کرو اللہ ذوالجلال والی کراؤ اپنی مرضی دے مالک نے بیٹیاں دیوے تے تدوی میرا اللہ بیٹے عطا کرے تے تدوی میرا اللہ دیوے تے تدوی اللہ نام دیوے تے تدوی اللہ دے کے کھولے تے بولو تدوی عقیدہ بنا لو تیاں دیوے پت دیوے اس دی رضا او بیٹھ جاؤ پتر بیٹھ جاؤ تھلے بیٹھ جاؤ تو او ببر شیر بھائیہ بیٹھا تھلے محرم میں جب تیرے دن چھاڑے ہوں خیر تقریر میں کرن دیا پیاس تو انہوں لگن رہی ہے بس انشاءاللہ میں جلدی اپنی گفتگو نو ختم کروں گا لیکن پانی شانی ہونا اخیر تے انشاءاللہ پیوان گے سارے رال کے غور کرے آدھے تیاں دیوے پت دیوے اس دی رضا اے بزرگان دی کرسی ادھر نہیں آ سکتی کسی طرح تاکہ میں نو پتا لگے کہ پیچھے اجے جیوں دے جاگ دے بیٹھے آجو ایتھے میرے نیڑے آجے تیاں دیوے پت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا تیاں دیوے پت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا لاکھ پاویں ہنجوان دے موتی رولنے لاکھ پاویں ہنجوان دے موتی رولنے سارے اختیار کلے اللہ گولنے لاکھ پاویں ہنجوان دے موتی رولنے سارے اختیار میرے اللہ گولنے اور پانی تے زمین نو کلار جڑیا پانی تے زمین نو کلار جڑیا بدلا جو پانی دا فوارا کڈیا سمندر جو موتی کڈے رول رولنے سمندر جو موتی کڈے رول رولنے سارے اختیار کلے اللہ گولنے سمندر جو موتی کڈے رول رولنے سارے اختیار کلے اللہ گولنے اور چیڑی تے ممولے نے شنگارے رب نے چیڑی تے ممولے نے شنگارے رب نے مورو تے رنگ کیویں چاڑے رب نے چیڑی تے ممولے نے ساڑیاں بیبیاں بہنا بازار ٹور جانا کپڑا لین واسطے تے دکاندار آکھے گا بہن جی لے جاؤ اے پھٹ جائے گا رنگ نہیں پھٹے گا پاہمیں پہلے تو ہی چٹا ہو جائے تے کیڑی ذات توتے کان چڑیاں کبوتر اینا تے ایڈے رنگ پکے چاڑے نے تو پہ پھر دے رہن تے تا نہیں لاتھ دے چھاوے بیٹھے رہن تے تا نہیں لاتھ دے پانی جو پھر دے رہن تے تا نہیں لاتھ دے اور ایڈے ڈاڈے تے ایڈے گوڑے رنگ چاڑن والا کون ہے
سیڑھی تے ممولے نے شنگارے رب نے مورو تے رنگ کیویں چاڑے رب نے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار میرے اللہ گول نے اور گل بڑی پیاری کر دینے ویکھو رب کر ایک کمال چڑیا ویکھو رب کر ایک کمال چڑیا ایک ایک دانے وچوں سٹا کڈیا ویکھو رب کر ایک کمال چڑیا ایک ایک دانے وچوں سٹا کڈیا زمیندار کٹھے کیتی جاندے بولنے سارے اختیار کلے اللہ گولنے اوے بندیا تو رب والوں ناتا توڑیا اوے بندیا تو رب والوں ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اے بندیا تو رب والوں کدی کلا بے کے سوچتے صحیح اے بندیا تو رب والوں ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اے اکھاں وچ موتی جڑے گول گول نے اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار کلے اللہ گول نے رب العالمین فرما رہے ہیں اللہ فرماندے نے یخلق ما یشاء یہاں بولے من یشاء انعاصر و یہاں بولے من یشاء الذکور اللہ چاہے تے بیٹیاں ہی بیٹیاں عطا کر دے چاہے تے بیٹے ہی بیٹے عطا فرما دے چاہے تے تیاں پتر رلوائی می پا چھڑے چاہے تے دیوے چاہے تے نہ دیوے اساں انج دے لوگ بھی ویکھے نے کروڑاں پتی ارباں پتی نے تے ترلے پہ کر دینے اللہ کوٹھیاں ہے نے وچ رہن والے کوئی نہیں بنگلے ہے نے ویڑے خالی پہنے عرشاں والے عربا گڈیاں ہے نے چلان والے کوئی نہیں اللہ پتر نہیں تے چالتی دا منہ ویکھ نہیں نصیب فرما دے عرشاں تو آواز ہوندیے اور مینوں تیریاں دولتاں دا پار نہیں مینوں تیریاں کوٹھیاں دا پار نہیں مینوں تیرے مربیاں تے عہدیاں دا پار نہیں جا نہیں ہو دیندہ نہیں دیندہ تے کئی ماڑے غریب آویں دے نہیں جے کئی پکھی واس ہونا آدھے ہونا آجے کدی ایتھے کدی اوتھے کدی اوتھے وہ شام سون لگ گیا کئی نال بال کٹھے کرن دے تے ترلے کرن دے یا اللہ بس کر ہن بتیرے نے اللہ فرماتے نے اجے میں ہور دینے اجے میں اجے ہور عطا کرنے نے ایک نانو رب اتنا دے بے اللہ جنہ ماپیاں کو اولاد نہیں نیک اولاد عطا فرما دے تے میرے ربا جنہ پہنا کو ویران دی نعمت دولت کوئی نہیں نیک ویر عطا فرما دے ایک نانو رب اتنا دے وے او بس بس کرن زبانوں تے ہک نانو رب کچھ بھی نہ دے وے او خالی جان جہانوں پہلی بات عقیدے دے اولاد دی نعمت میرا رب عطا کر دے پروانیوں قرآن دیو اگلی بات بھی سماعت فرما لو بعض اوقات ایسا ہوندا بندہ بیٹی دی گل سندا تے پریشان ہو جاندا ایک بیٹی آئی اللہ نے دوسری بیٹی عطا فرما دیتے لو جی بیوی نو طلاق دے دیتی ہے کیوں اے دے گھر بیٹیاں ہی بیٹیاں پیدا ہوندیاں نے اور نوجواناں یار کدی
کدی کلا بہ کے سوچنا جے بیٹا پیدا کرنا تیرے وس نہیں تے اس بیچاری دے وس کدوں ہے، جے تیرے اختیار نہیں اس بیچاری دے کدوں اختیار ہے، تے نالے کس ماں دا دل نہیں کردا میں اپنی چولی اندر پتر نو لوریاں دیواں، کس ماں دا دل نہیں کردا میں بیٹے نو لوریاں دیواں تے کھڑاواں، پر تقسیم کائنات دے خالق دیا نے آویخ لے ایک اللہ والی دا ذکر رحمان نے قرآن دیا ایتاں بنائیاں نے، اللہ ذوالجلال دی ایک بڑی پیاری بندی ہے، ذکر قرآن دے اندر اللہ نے فرما دیتا ہے بلکہ ایک خاندان ایڈا عظیم ہے، خاندان ایڈا عظیم ہے، ایک صورت پیو دے نام دی تے ایک صورت تھی دے نام دی، سورہ آل عمران قرآن دے اندر تے عمران دی بیٹی مریم وہ بھی سورت قرآن پاک دے اندر اولاد نہیں تے میں حافظ ابن کثیر دی کتاب پڑھ رہا سا ایک دن حضرت ماں جی مریم سلام اللہ علیہا انہاں دی والدہ اولاد دی نعمت دل دے اندر تڑپ بڑی ہے، اللہ اولاد دی نعمت عطا فرما دے تے ایک دن نا جو ویڑے چ کھڑیاں نے تے سامنے دیوار تے چڑی دا بچہ بیٹھا تے چڑی آندی ہے تے باروں دانا دونا لے آگے اس بچے دے منہ وچ پاندی ہے تے بی بی صاحبہ آسمانہ وال نگاواں اٹھان دیا نے تے عرض کر دیا نے چڑیاں نو بچے دین والے آ کدی میری گود نو بھی ہریاں کر دے چڑیاں نو بچے دین والے آ مالکا کدی میری گود نو بھی ہریاں کر دے، اللہ نے اولاد دی امید لگا دیتی ہے تے سونے ایک گل ہور بھی جے اولاداں دیاں خوشیاں سارے ماپیاں نو ویکھنیاں نصیب نہیں ہوندیاں، اولاداں دیاں خوشیاں سارے ماپے نہیں ویکھ سکدے، اساں انج دے منظر بھی ویکھے نے مدتاں بیت گئیاں نے دعاواں کرواندیاں کئی سال لنگ گئے، ایک دوست نے دسیا 10 سال دے بعد دعاواں دا نتیجہ اللہ نے دیتا، اللہ نے 10 سال دے بعد پتر عطا فرمایا، پتر دنیا تے آیا تے ماں دنیا تو چلی گئی ہے، سارے ماپیانوں اولادہ دیاں خوشیاں ویکھنیاں میسر نہیں ہوندیاں، جناب عمران اللہ دیاں مرضیاں اللہ ذوالجلال دا نظام اولاد دی امید لگی تے جناب عمران دنیا تو رخصت فرما جاندے نے، ماں جی بڑی عظیم عورت نے اپنے رب نال ایک وعدہ کر دیا نے، ایک منت اپنے رب لئی من دیا نے بھئی انی نظرتو لکا ما فی بطنی محررن فتقبل منی انکا انت السمیع العلیم، فلما وضعتها قالت رب انی وضعتها انثى واللہ اعلم بما وضعت ولیس الذکر کالانثى وانی سمیتها مریم وانی اعیذها بک وذریتها من الشیطان الرجیم۔ اللہ دی بندی نے مان لئیے نظر، اللہ جو کچھ میرے رحم اندر، اللہ میں انہوں تیرے گھر دا نوکر تے خادم بنا دیاں گے، مسجد اقصی دا خادم بنا دیاں گے، ارادہ کی سی اللہ بیٹا عطا فرمائے گا، میں نو مسجد دا خادم بنا دیاں گے، مرضیاں رب دیاں، اللہ نے بیٹی عطا فرمائی ہے، انج ماں نے چولی دے اندر
اندر دھی نو پایا تے آسماناں وال نگاہاں چکیاں عرشاں والے ربا میں تے سوچیا سی پتر ہوئے گا میں مسجد دا خادم بنا دیاں گے مالکا میں تے دھی نو جنم دیتا دھیاں بھی کدی پتران دا مقابلہ کیتا دھیاں نو تے قدم قدم تے چھپا کے رکھنا پہندا بیٹیاں نو قدم قدم تے سکوٹی دے مسائل ہوندے نے اے اللہ میں تے بیٹی نو جنم دیتا وَإِنِّي سَمَّيْتُهَا مریم اللہ میں اس دھی دا نام بھی مریم رکھ چھڑے آئے وَإِنِّي أُعِيذُهَا بِكَ وَذُرِّيَّتَهَا مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ اللہ میں نو تیری پناہ بے شیطان تو دے رہی ہیں عرشاں تو آواز ہوں دیئے جے دھی دا نام مریم رکھ چھڑے آئے پھر ایڈی پریشانی والی کیڑی گل ایڈی تکلیف والی کیڑی گل میری بندی ضروری نہیں پتران نالی نام زندہ رہندہ پتران نالی دنیا تے نام روشن ہوندہ پتران نالی بندے دی عزت بندی ہے پریشان نہ ہو پھر کی ہویا جے دھی میں تیری بیٹی نو او عزت تے عظمت عطا کرانگا کہ قیامت دیاں دیواراں تک لوکی قرآن میرا پڑھن گے ذکر تیری بیٹی مریم دا کرن گے قرآن میرا پڑھن گے ذکر تیری بیٹی مریم دا کرن گے سبحان اللہ ایدہ مطلب وے تیاں نو وے کے پریشان نہیں ہونا چاہیے اللہ اللہ تسی دور نہ جاؤ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر نو اللہ نے 4 بیٹیاں عطا فرمائیاں کنیاں بیٹیاں 4 بیٹیاں میرے مصطفیٰ دیاں اللہ دی قسم میرے نبی نے کدی متھے وٹ بھی نہیں پایا 4 بیٹیاں میرے پاک پیغمبر علیہ السلام دیاں نبی پاک نے کدی اپنی جبین تے سلوٹ بھی نہیں لے آندے اینا 4 نال پیار کیتا تے پیار دی انتہا منافقین نے طرح طرح دیاں اے جناب گلاں کرنیاں شروع کی تیاں انہاں کیا ویکھو نا ایک پاسے 1000 دی تعداد کافران دے مقابلے دے اندر 313 بمشکل 17 سالان دے نوجوان پاکے پھر کتے 313 بندے نے انہاں کول طاقت بھی ہے انہاں کول اسلحہ بھی ہے انہاں کول تیر و تفانگ بھی نے انہاں کول آلات جنگ بھی نے ادھر 313 تے انہاں کول اسلحہ بھی کوئی نہیں انہاں کول سواریاں بھی کوئی نہیں تے ویکھاں گے جدوں مکے والیاں کولوں بچ کے واپس آؤں گے حضرت بی بی رقیہ سلام اللہ علیہا عرض کر دیاں ہون گیاں عثمان جی میں جائیں دیاں گلاں سنن ڈیاں تے ذرا پتہ کرو ہاں میرے ابو جی کتے تشریف لے آ رہنے کے نہیں کوئی خیر خریت دا منو پتہ تے چلے جناب عثمان تشریف لگا آکے فرمان دینے رقیہ اجے نبی پاک دی آمد دی کوئی اطلاع نہیں 1 دفعہ 2 دفعہ 3 دفعہ تے بلاخر ابو دا راہ ویندیاں سیدہ دنیا تو رخصت فرما جاندیاں نے انا للہ و انا الیہ راجعون ادھرو میرے پاک پیغمبر نو اللہ نے فتح عظیم نال مالا مال فرما دیتا ہے اللہ نے عزتاں اسلام نو عظمتاں عطا فرمائیاں نے 1000 دی جماعت نو 313 دی جماعت نے تیس نیس کر کے رکھ دیتا ہے آقا مدینہ پاک دے اندر تشریف لے آئے نے صحابہ کمزور جو مدینہ پاک دے اندر رہ گئے سن تے نال نکے نکے بچے میرے آقا دا استقبال کر دینے وے نبی پاک علیہ السلام سجے ویکھیا تے کھبے ویکھیا میرے آقا علیہ السلام دیاں نگاہاں
کچھ تلاش کر دیا نے پہیاں دسن والے دسیا سونے ہو انج لگدا جویں عثمان نو تلاش کر دے ہو تہاڈی رقیہ تہاڈا راہ ویندیاں ویندیاں دنیا تو رخصت فرما گئیاں نے عثمان رقیہ دی قبر تیار کر دینے ادھروں قبر تیار ہو گئی ادھروں میرے پاک پیغمبر علیہ السلام مدینہ پاک دے اندر داخل ہو جاندے نے کائنات دے امام علیہ السلام فرماندے نے دلونی علی قبرہا دلونی علی قبرہا مینوں رقیہ دی قبر تے لے چلو مینوں بیٹی دی قبر تے لے چلو میرے پاک پیغمبر علیہ السلام مسجد نبوی چو نکلے تے اپنی لخت جگر سیدہ رقیہ دی قبر تے تشریف لے جاندے نے جے حضرت زینب دیواری آئی میرے آقا بیٹی نہ انی محبت فرمان دے بیٹی نہ انی شفقت فرمان دے اللہ ذوالجلال نے ایسے ہی موقع دے جدوں کافران دے 70 بڑے بڑے لیڈر بڑے بڑے سردار تے چودھری نبی پاک دے صحابہ نے گرفتار کر لے آندے نے 70 بڑے بڑے کافر واصلے جہنم ہوئے نے صحابہ نے مشورہ کیتا ہے حضرت عمر نے مشورہ کیتا ہے رضی اللہ تعالی کہہ دو رضی اللہ تعالی ان عمر کی کرنا چاہیے سبحان اللہ تو انہوں پتا ہے حضرت عمر بڑے جلالی طبیعت سونے ہو جے پوچھ دیو میرے کو لو تے جیڑے میرے رشتہ دار نے مینوں پڑھاؤ ابو بکر دے انہوں دیو عثمان و حیدر دے انہوں دیو تے سونے ہو تونا لا لا کے تو اڈے قدمیں چ رکھی جائے پتہ دے لگے نا اسلام دا پیار مصطفیٰ دی محبت دا حضور علیہ السلام بھی نرم دل نرم طبیعت جناب صدیق اکبر بھی ذرا نرم مزاج نرم طبیعت آپ نے ابو بکر کو پوچھا رضی اللہ تعالی عنہ ابو بکر کی کرنا چاہیے سونے ہو میرا مشورہ ہے بھی انہاں کو فدیہ لے کے نا تے آزاد کر دینا چاہیے جیڑے پیسے لوان گے انہاں نا اصلہ خریداں گے یہ حالات بدل دے رہیں دے نے کل کلا اگر خدا نخواستہ دوبارہ مسلمانہ تے حملہ کر دینے پریشان کر دینے او اسی انہاں دے خلاف استعمال کران گے نبی علیہ السلام نو گل پسند آئی رائے بڑی پسند آئی میرے آقا نے اعلان فرما دیتا آؤ تے لے آگے فدیہ جمع کرا گے اپنے اپنے قیدیانوں آزاد کروان دے جاؤ مکہ خبر پہنچی نبی پاک علیہ السلام دے صحابہ نے جنہاں گرفتار کیتا ہے انہاں قیدیاں وچ ایک قیدی ہے جدا نام ابو العاص بھی ہے ابو العاص کون ہے حضرت زینب رضی اللہ تعالی عنہا دے شوہر نے یعنی میرے پاک پیغمبر علیہ السلام دے داماد نے حضرت بی بی زینب تک بھی خبر پہنچیاں اطلاعاں پہنچیاں حضرت زینب نے اپنے گلے دا ہار اتاریا تے اپنے دیور نو دے کے مدینہ پاک دی طرف روانہ کیتا کہن لگی آ جا کے ہار میرے ابی جی نو جا کے پیش کرنا تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو میرے والوں عرض کرنا نبی پاک علیہ السلام نو میرے والوں گزارش کرنا ابو جی گالے وے تو آڈی بیٹی کول ایسا ہار دے علاوہ اور شے کوئی نہیں ابو جی اے ہار قبول فرما لو تے میرے خاوند ابو العاص نو رہا کر دیو نبی پاک علیہ السلام نے انج ہار اپنی تلی مبارک تے رکھیا ہویا ہار نبی پاک نے اپنے ہاتھ مبارک تے رکھیا ہویا میرے محبوب دیاں اکھاں چو زاروں کے تار اتھرو جاری ہو جاندے نے آقا زاروں کے تار روئی جاندے نے صحابہ پریشان نے اللہ دے پاک پیغمبر جی اچانک کی مسئلہ پیدا ہویا
اکھاں برس پیاں نے رون لگ پے ہو۔ آپ فرماندے نے صحابیو اے ہار تے میری مرحومہ بیوی خدیجہ دا ہار جڑا انہیں اپنی بیٹی دے نکاح دے موقع تے بطور تحفہ اپنی بیٹی نو بھیجیا تے دتا سے اے ہار میری بیٹی کول او دی ماں دی نشانی ہے جے مینوں اجازت دیو تے میں زینب کول او دی ماں دی نشانی رہن دیواں اجازت دیو میں ابو العاص نو رہا کر دیا تے ہار بھی واپس کر دیا۔ صحابہ عرض کر دینے سونیو جے زینب تہاڈی بیٹی ہے تے ساڈی بھی تے کچھ لگ دیئے محبوب جی میں تسی فیصلہ فرماؤ۔ یعنی نبی پاک علیہ السلام نے اپنی لخت جگر اپنی نور نظر حضرت زینب نال انج محبت دا اظہار فرمایا اور سیدہ جدو دنیا تو رخصت فرما جاندیاں نے نبی پاک علیہ السلام قبر دے قریب تشریف فرمانے صحابہ قبر تیار کر دینے میرے پاک پیغمبر دیاں اکھاں چو زارو کتار آنسو ڈول رہنے آپ فرمان دینے صحابیو میری تھی نے اسلام واسطے بڑے ہی دکھ برداشت کیتے نے میری بیٹی نے اسلام دی خاطر بڑی ہی مصیبتاں برداشت کیتی آنے یعنی 4 بیٹیاں میرے پاک پیغمبر علیہ السلام دیاں اینا 4 بیٹیاں نو وے کے نبی پاک نے کدی متھے وٹ نہیں پایا میں انا اپنیاں اولاداں دی اے تربیت کرو اپنے بچیاں دی اے تربیت کریا کرو ایتے میں کا اور بھی گزارش کرن دی کوشش کرانگا میریو ماں میریو پہنوں میریو بیٹیوں اللہ دا واسطہ دے آج ساڑی بد قسمتی دے بد نصیبی ہے ساڑے بچیانوں اداکاراں دے ناماں دا پتہ ساڑے بچیانوں فلمی ایکٹر دے ناماں دا پتہ نہیں پتا تے نبی پاک علیہ السلام دے 4 یاراں دے ناماں دا نہیں پتا میرے آقا علیہ السلام دیاں بیٹیاں دے ناماں دا نہیں پتا پیارے پیغمبر علیہ السلام دیاں کاروالیاں دے ناماں دا نہیں پتا راتاں دے سناٹے اندر اپنے کار دے اندر اپنے پوتریاں دوتریاں نو لے گے اپنے بچیاں نو لے گے انہاں نو کسے سنایا کرو سیدہ خدیجہ الکبریٰ دے انہاں نو کسے سنایا کرو جناب علی المرتضیٰ دی جرت شجاعت دے انہاں نو کسے سنایا کرو سیدنا جناب صدیق دی صداقت دے پیارے عمر دی عدالت دے عثمان دی پیاری حیا دے علی دی جرت شجاعت دے انہاں نو کسے سنایا کرو تاکہ کل کلا او ساڑے بڑھیا نے جیڑا پیغام ساڑے تک پہنچایا قرآن والا سنت والا او پیغام ساڑی طرفوں ساڑیاں اولاداں تک پہنچنا چاہیے اپنیاں اولاداں نو قرآن والے پاسے لگاؤ اپنیاں بیٹیاں نو حدیث والے پاسے لگاؤ اپنے بیٹیاں نو قرآن دے علم تے تعلیم والے پاسے لگاؤ دعا کرو اللہ قرآن دا پیار نصیب فرما دے قرآن نال محبت کرے اور میں کہاں گا دنیا دے اندر بڑیاں کتاباں نے انہاں ساریاں کتاباں چوں صرف واحد ایک کتاب ایسی ہے ایک دنیا دے اندر کتاب ایسی ہے کہ جس کتاب دے ایک حرف دے بدلے اللہ بندیانو کئی نیکیاں عطا فرما دیندے نے ایک حرف دے بدلے کوئی ایسی کتاب نہیں اخباراں چو کوئی اخبار ایسا نہیں رسالیاں چو کوئی رسالہ ایسا نہیں ڈائجسٹاں چو کوئی ڈائجسٹ ایسا نہیں جدے ایک حرف دے بدلے کئی نیکیاں لب دیاں ہو واحد کتاب دنیا تے جدے ایک حرف پڑھنال اللہ تیرے نام اعمال وچ 10 نیکیاں دا اضافہ فرما دیندے نے اور ایسے واسطے مولانا فرمایا ایک حرفوں دے نیکیاں نہیں مل دیاں
ایک ایک حرفوں دے دے نیکیاں نہیں ملدیاں ہندیاں نے دور سے آئیاں جو نے دل دیاں تے جنت دیاں حوراں نالے ویکھ کے نکھل دیاں مولا نے قسمت تیری چنگی بنائی تے کھول کے کان سن لے میری یہ پہنانی کھول کے کان سن لے میری یہ پہنانی پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینانی کھول کے کان سن لے میری یہ پہنانی پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینانی تو ایس جہان اتے صدا بیٹھ نہیں رہنانی آج یا کل موت سار اتے آئی تے نوجوان تیرے جیسوں نے کئی اس دنیا تے آئے نہیں آن کے تے اونا ایتے عیش منائے نہیں موت جد آئی اٹھ پشانو دائے نہیں قبراں وچ پیاں کسے چاہت نہ پائیا دنیا نال اینا بندہ دل لگا کے بیٹھ جائے تے اے تے ویسے مناسب نہیں اللہ نال اپنا تعلق مضبوط ہوئے قرآن نال تعلق مضبوط ہوئے نبی پاک علیہ السلام دی سنت تے حدیث تے فرمان نال اگر تعلق مضبوط ہوئے ساڑی وجہ تو ساڑیاں اولاداں کتاب و سنت دیاں عامل بنن پھر انشاءاللہ مرن دے بعد بھی اساں قبریں پیا ہونا اے قرآن پڑھن گے تے اللہ سانو برابر دا اجر و ثواب عطا فرما دے رہے اس واسطے اپنی اولادانو قرآن نبی پاک علیہ السلام دی سنت اور حدیث والے پاسے لگائیے تاکہ ساڑیاں اولاداں ساڑے واسطے اللہ بہترین نجات دا ذریعہ اپنی رحمت دے نال بنا دیں اور بہترین اللہ ساڑے واسطے صدقہ جاریہ بنا دیں اللہ منو تو انو قرآن و سنت نو سمجھ کے عمل دی